کون ملے اودے نال کون ملے اودے نال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال دی ملدی مثال نہیں اودے انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے اودے نال کون ملے اودے نال فوز و فلا دیاں صد صد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا بلوی دعائیں دے وے او کریم المزاج کر رے او دلہ تیرا آج کون ملے اودے نال کون ملے اودے نال کنڈے بچھاون ویری ہس کے علاوے سونا دشمن دے دھیاں نو چادرہ پواوے سونا وے دشمن دے دھیاں نو چادرہ پواوے سونا سجدے کریں دا آیا سجدے کریں دا آیا لب بھی ہلے دا آیا امت دے کیتے سونا منتا کرے دا